من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم قال الله تبارك وتعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالاواز دی جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کری تھوڑے جس رب العالمین نے اس پرفتن دور اندر سانو ساریانو بر وقت اپنے پاک اور برکت والے گھر اندر جمع فرمائے اللہ کو دعائے اللہ ساڈا ساریاں دا آنا قبول کر کے اللہ ساڈی زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے قرآن پاک دی جڑی آیت مبارکہ آپ احباب دے سامنے تلاوت کی تھی مکے دے مشرک مکے دے بے ایمان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی حوالے نال طرح طرح دیاں گلاں طرح طرح دیاں باتاں لوگاں دے اندر معروف کر رہے سن محمد صلی اللہ علیہ وسلم دے قریب نہ جائیو، اے جادوگر ہے، معاذ اللہ جڑا ان دے قریب جاندا ہے اے بہت بڑا ساحر ہے، او ان دا مرید بن جاندا ہے۔ کتے نبی کریم نو دیوانہ، کتے مجنو،
بڑے بڑے برے القاب آمینہ دے لال نال جوڑے جاندے۔ اللہ نے سورۃ القلم نو نازل فرمایا۔ اللہ کریم فرماندے نے مینوں قسم قلم دی، قلم آمینہ دے لال فرماندے نے اللہ نے سب تو پہلے قلم نو پیدا کیتا، اور قلم نو پیدا کر کے فرمایا، حکم دیتا لکھ دے قیامت تک جو جو ہونا ہے، اس قلم نے لکھ دیتا۔ اللہ فرماندے نے مینوں اس تقدیر لکھن والی قسم ہے قلم دی، میرے محبوب تو مجنوں نہیں، دیوانہ نہیں، ساحر نہیں، بلکہ اللہ نے تینوں خلق عظیم دا پیکر بنائے، خلق عظیم دا مالک بنائے۔ دنیا کائنات اندر جتنے بھی اخلاق والے آئے نے یا آن گے، اللہ نے تینوں ساریاں دا سردار بنائے۔ اخلاق آج دے خطبہ جمعۃ المبارک دا مختصر جہا موضوع ہے اخلاق۔ نبی پاک فرماندے نے اللہ نے بد اخلاق بندے نو اپنی جنت دا داخلہ نہیں دینا، وہابی ہوئے، بریلوی ہوئے، دیوبندی ہوئے، یہ تے گلاں نے بعد دیا۔ جیڑا بندہ بد اخلاق ہے، بد زبان ہے، جس دی زبان دے شر تو لوکی پناہ مانگ دینے، جس دی زبان دے شر تو یا جن دی اخلاق دی وجہ تو لوکی راہ بدل نہیں دینے، ایسے بندے نو اللہ نے جنت نہیں دینی۔ میری آج دی گفتگو خاص کر کے انہاں بھائیاں واسطے وے جنہاں نو اللہ 5 ٹائم اپنے نال ملاقات دا موقع دیندا ہے۔ نمازی حضرات توجہ نال بات سماعت کرنا، کیونکہ بے نمازی نالوں بڑا بد اخلاق دنیا تے ہور ہے کوئی نہیں۔ جنہوں اللہ ملاقات واسطے بلاوے، وہ اللہ دی ملاقات نالوں اپنی دکان نو ترجیح دے وے، گراؤنڈ نو ترجیح دے وے، کیبل نو ترجیح دے وے، اون دے نالوں بڑا بد اخلاق جڑا ہے، اون دے نالوں بڑا بد اخلاق تے بد کردار کون ہے؟ جنہوں اللہ آکھے حیا علی الفلاح، آجا فلاح دی طرف، وہ کبھی میں نہیں آنا۔ بے نمازی نالوں بڑا بد اخلاق دنیا تے کوئی نہیں۔ میری گفتگو ہے نمازیاں نال جڑے نماز پڑھتے۔ اللہ دے نبی پاک دی سیرت پاک نو ویکھو، 40 سال بغیر نبوتوں تے 23 سال نبوت والا عرصہ، تلوار دے زور تے اللہ دے نبی نے کسی نو مسلمان نہیں کیتا۔ لا اکراہ فی الدین، دین وچ سختی کوئی نہیں۔ جڑا کلمہ نہیں پڑھدا ٹیکس دوے، سکون نہ رہے، اپنے مذہب تے رہے، پر دین اندر سختی کوئی نہیں۔ 23 سال دے تھوڑے دے عرصے دے اندر 1.5 لاکھ دے قریب اس وقت جدو پنڈاں دی آبادی ہزاراں چ نہیں سینکڑیاں چ ہویا کرتی، مکے دے اندر چند گھر نے، مدینے چ چند گھر نے، چند چھوٹیاں چھوٹیاں، اج بھی اللہ تعالیٰ عرب دی سیر کراوے 10 15 گھراں دیاں بستیاں نے۔ اس دور چ 1.5 لاکھ بندہ میرے نبی دی اخلاق دی وجہ تو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اسی بھی وہی کلمہ پڑھنے ہاں جڑا ابو بکر و عمر عثمان و علی نے پڑھے تے جڑا نبی پاک نے پڑھا ہے۔ کیا ساڈا اخلاق انجدا ہے کہ ساڈے اخلاق وال ویکھ کے کوئی بندہ کلمہ پڑھ لے؟ کلمہ پڑھنا تے دور دی بات ہے، میرے سمیت ساڈا اخلاق انجدا ہے کہ کوئی کلمہ گو سانو ویکھ کے مسجد دا رخ کر لوے کہ یار نماز پڑھدا ہے، اس بندے دی زبان بڑی میٹھی ہے، جدوں بھی انہوں ملے ہاں ان دی پیشانی تے کدی وٹ نہیں ویکھیا، چہرے تے مسکراہٹ ہی ویکھی، یہ ہس کے ملدا ہے، یہ میٹھی زبان نال ملدا ہے، یار بندہ نماز پڑھدا ہے، انہیں کدی گال نہیں کڈی۔
इंदा अखलाक अपनी मां नाल भी गल है, बाप नाल भी गल है, भैणा भरावां नाल भी चंगा बोलदा है, महल्ले वालियां नाल भी बड़ा बेहतर है। अल्लाह दे नबी अलैहिस्सलाम कोल एक सहाबी आया। अल्लाह दे नबी एक औरत है, तहज्जुद गुजार है, नफली रोजे भी रख दिए, नवाफल भी कसीर तादाद नाल पढ़ दिए, अल्लाह दी राह च खर्च भी बड़ा कर दिए, पर अखलाक दी चंगी नहीं, महल्ले वाले उहदे तो तंग ने। मेरे नबी ने फरमाया जहन्नम दा बालन है, बुरी औरत। अल्लाह दे नबी दूजे पास एक औरत है, सिर्फ फराइज का एहतमाम कर दी है, कोई नफली रोज़ा नहीं, कोई नफली सदका खैरात नहीं, लेकिन अखलाक बड़ा चंगा है। मेरे नबी फरमाते ने जन्नती औरत है। अखलाक कल क़यामत वाले दिन अल्लाह दे मीज़ान अंदर सब नालों भारी नेकी अखलाक दी नेकी होएगी। उची बोलो कादी नेकी होएगी? मुहब्बत ना बोलो कादी होएगी? अखलाक दी। जेड़ा बंदा 5 टाइम नमाज पढ़ता है बद अखलाक है, उन्होंने अपनी नमाज का ख्याल करना चाहिए, क्योंकि नमाज बंदे नू अखलाक वाला बना दीजे। नमाज बंदे नू किरदार वाला बना दिए, बुराई दे कम्मां तो रोक दिए, बेहयाई दे कम्मां तो रोक दिए, ते अल्लाह दे करीब कर दिए। अल्लाह ने जिंदा रखिया, तरतीब नाल मौजूआत चल रहे ने। अगले जुमे तो इंशाअल्लाह आपां नमाज के हवाले नाल गुफ्तगू करांगे। चंद मिनट की तवज्जो, शायद कि किसी के दिल च बात उतर जाए और साड़ियाँ जुबाना मिठियाँ हो जान। हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वालों, अल्लाह के नबी पाक नाल प्यार करने वालों, मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां बीवियां नू मावा मनने वालों, मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा अहले बैत नाल अकीदत रखने वालों, मुसलमानों, अखलाक चंगा अखलाक सब तो पहले घरों गवाइयां मिलनियां चाहिदियां ने। तुहाडी बीवी आखे मेरे खामन दा अखलाक बड़ा चंगा है, मां आखे मेरे पुत्र दा अखलाक बड़ा चंगा है, भाई आखण साडे वीर दा अखलाक बड़ा चंगा है, भैणा आखण साडे भरा दा अखलाक बड़ा चंगा है, औलाद आखे साडे बाप दा अखलाक बड़ा चंगा है। कईयां बंदियां दा अखलाक मस्जिद दे अंदर बड़ा आला, दुकान ते खलोतियां बड़ा आला, गली मुहल्ले दे अंदर बड़ा आला, लेकिन जदों घर वड़दे ने अखलाक नाम दी चीज नजर कोई नहीं आती। कई मौलवी भी इसे सफ दे अंदर खड़े ने, मां नू बुलाण दी तमीज कोई नहीं, भैणां नू बुलाण दी तमीज कोई नहीं, भरावां नू बुलाण दी तमीज कोई नहीं, बीवी नू बुलाण दी तमीज कोई नहीं। घर बुलाने ते तू करके तकरार करके बाहर बुलाने, लोकां दियां मावां नू आंटी जी कह के, लोकां दियां भैणां नू आपी जी कह के, घर अपनी भैन नू बुलाने ते गालियां कढ के, मां नू बुलाने ते बदतमीजी नाल बुलाने, लोकां दे अपियां नाल बोलने, चाचा जी कह के, अंकल जी कह के, ताया जी कह के, अल्लाह अकबर अल्लाह, अपनियां नजरां नीवियां करके घर बाप नू बुलाने, ओए ओए करके घर मां नू बुलाने, बदतमीजी नाल बुलाने। हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वालों, मुसलमानों, मेरे नबी फरमाते ने खैरुकुम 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 ली आहली। मेरे नबी ने 2 बारी फरमाया खैरुकुम खैरुकुम ली आहली। ओए लोगो, तुहाडे अंदरों बेहतरीन वो इंसान है जिहड़ा अपने घर वालियां नाल बेहतर है। मेरे नबी करीम दा कलमा पढ़ने वालों, आओ अल्लाह दे नबी दे घरों गवाइयां भी खावा। मेरे नबी पाक दा अखलाक कैसा है? अम्मा जी खदीजा मोमिना दी मां रज़ी अल्लाह ताला, गोडे छड़ के पढ़ो रज़ी अल्लाह ताला, रज़ी अल्लाह ताला अन्हा। मेरे नबी दा अखलाक वेखे, कलमा पढ़े कलमा पढ़ के
مسلمان بات اندر ہویاں نے پہلے میرے نبی دا اخلاق ویکھے میرے نبی نو نکاح دا پیغام بھیجیا اما جی خدیجہ دا میرے نبی نہ نکاح ہو گیا او مسلمانوں اللہ دے نبی مکے والیاں دیاں بد اخلاقیاں تو تنگ آ گئے نے میرے نبی مکے والیاں دے شرک تو تنگ آ گئے نے میرے نبی مکے والیاں دیاں بد زبانیاں تو تنگ آ گئے نے بد کرداریاں تو تنگ آ گئے نے اللہ دے نبی خارے ہیرا دے اندر چلے جاندے نے کئی کئی دن اللہ دے نبی خارے ہیرا دے اندر اپنے رب نو یاد کر دے نے رب العالمین دے سامنے روندے نے اللہ اکبر اللہ اپنی قوم دے لوکاں واسطے اللہ دے نبی ہدایت دیاں دعاواں کر دے نے او مسلمانوں اما جی خدیجہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم واسطے روٹی لے کے جاندیاں نے میرے نبی واسطے پانی لے کے جاندیاں نے میرے نبی واسطے دودھ لے کے جاندیاں نے دو دو تین تین دن دا کھانا اما جی خدیجہ میرے نبی پاک نو غارے ہیرا دے اندر دے کے آندیاں نے جبریل امین آ گئے اللہ دے نبی علیہ السلام نو آ کے آندے نے اقرا سونیاں پڑھو میرے نبی فرماندے نے میں پڑھیا ہویا کوئی نہیں میں پڑھیا ہویا کوئی نہیں اللہ نے میرے نبی نو امی بنائے یاد رکھیے اس اندر میرے نبی دی گستاخی نہیں بلکہ میرے نبی دی شان ہے میرے نبی دا مقام ہے امی دا مانا اللہ اکبر اللہ جس دا دنیا تے استاد کوئی نہیں جنوں پڑھان والا اللہ اچھی بولو جنوں پڑھان والا میرے نبی دا استاد اللہ میرے نبی دی پرورش کرنے والا اللہ میرے نبی دی تربیت کرنے والا اللہ حضرت جبریل پھر فرماندے نے اقرا میرے نبی فرماندے نے میں پڑھیا ہویا کوئی نہیں ما انا بقارئ میں پڑھیا ہویا کوئی نہیں جبریل نے میرے نبی نو جبھا ماریا اللہ دے نبی نال سینہ لگایا جبریل دا سینہ میرے نبی دے سینے نال لگا حضرت جبریل فرماندے نے اقرا بسم ربك الذي خلق الانسان من علق اقرأ وربك الاکرم اے محمد صلی اللہ علیہ وسلم پڑھیے اپنے سونے رب دے نام تو پڑھیے اللہ دے نبی ڈر جاندے نے میرے نبی پریشان ہو جاندے نے عجیب و غریب واقعہ میرے نبی علیہ السلام واپس آئے نے حضرت خدیجہ دے گھر اندر میرے نبی آ کے آندے نے خدیجہ میرے تے کمبل پا دے خدیجہ مینوں لگ دے میں نہیں بچنا خدیجہ مینوں لگ دے میں زندہ نہیں رہنا اما جی کی فرماندیاں نے آندیاں نے سونیا اللہ تانوں ضائع نہیں کرے گا اللہ تانوں بیکار نہیں جان دے گا اللہ تانوں برباد نہیں کرے گا تو تسی بڑے چنگے اخلاق دے مالک ہو بڑے چنگے کردار دے مالک ہو بچیاں نال پیار کرن والے بڑیاں دا ادب کرن والے راہ گزیراں دا سامان انہاں دیاں اللہ اکبر اللہ مقامات تے پہنچان والے مسکیناں نال پیار کرنے والے یتیماں دے سر تے ہاتھ رکھن والے اللہ دے نبی اللہ تانوں ضائع نہیں جان دے گا اللہ تانوں اللہ کدی بیکار نہیں جان دے گا او مسلمانوں اے نبی پاک دے گھروں گواہیاں ملیاں نے میرے نبی دی نبوت تو پہلے نبوت تو بعد دیاں گواہیاں اللہ دے نبی پاک دی پیاری عائشہ میرے نبی دی پیاری حفصہ میرے نبی دی پیاری ماریا میرے نبی دی پیاری زینب میرے نبی دیاں ساریاں بیویاں کہندیاں نے اللہ دے نبی نے کدی جھڑکا نہیں ماریاں کدی نبی پاک نے گالیاں نہیں دتیاں کدی نبی پاک نے ساڈے نال بد زبانیاں نہیں کیتیاں اللہ دے نبی علیہ السلام دیاں بیویاں کہندیاں نے اللہ دے نبی نالوں اللہ اکبر اللہ اسی بہترین انسان کوئی نہیں ویکھیا چنگی زبان والا کوئی نہیں ویکھیا چنگے اخلاق والا کوئی نہیں ویکھیا اے تے گھروں گواہیاں مل رہیاں
نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک مدینہ پاک آئے نے. حضرت انس دی امی آئیے آگے آندیے سونیا تواڈے کول بیٹا کوئی نہیں, انس نو اپنا بیٹا بنا لو, انس نو اپنا خادم بنا لو. اللہ دے نبی گھراں دے اندر نکے نکے موٹے چھوٹے کام پیندے رہندے نے. انس نو بازار بھیجن واسطے اپنے چھوٹے چھوٹے کام کروان واسطے رکھ لو. اللہ دے نبی نے انس نو قبول کیتا. حضرت انس فرماندے نے مسلمانوں میں 10 سالدار سا نبی پاک دے گھر گزارے. مینوں نبی پاک نے کدی چڑکاں نہیں ماریاں, کدی نبی پاک نے تھپڑ نہیں ماریا, کدی نبی پاک نے گالیاں نہیں دتیاں, کدی میرا گریبان نہیں جھنجھوڑیا. میرے کولوں غلطیاں بھی ہوندیاں رہیاں, میں کمیاں کوتاہیاں بھی کردا رہا, میرے کو نقصانات بھی ہوندے رہے. ایک چھوٹی جی مثال سناواں تے گل کے ٹوراں. میرے نبی پاک نے انس نو کام بھیجیا. حضرت انس بچے نے رستے دے اندر بچے کھیڈ رہے نے. حضرت انس بچیاں نال کھیڈن لگ پئے. میرے نبی انتظار کر رہے نے, انتظار کردیاں کافی وقت گزر گیا. اللہ دے نبی مگر آئے نے. حضرت انس کھیڈ رہے نے, پیار نال کان تو پکڑیا. اللہ دے نبی فرماندے نے بیٹا میں تینوں کیڑے کام بھیجیا سی, کیڑے کام لگ گئے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے نبی نے مینوں چڑکاں نہیں ماریاں, میرے نبی نے مینوں دبکے نہیں مارے, بلکہ پیار نال سوال کیتا ہے. اوے کائنات والےو میرے نبی علیہ السلام فرماندے نے جڑا وڈیاں دا ادب نہیں کردا, جڑا چھوٹیاں تے شفقت نہیں کردا, وہ ساڈے اندروں کوئی نہیں, میری امت دے اندروں کوئی نہیں. اج اپنے اپنے گریبان چ جھاڑیاں ماریے, میرے سمیت اپنے اپنے ہتھاں تے غور کیجئے, اپنی اپنی زباناں تے غور کیجئے. ساڈیاں زباناں وڈیاں دی بدتمیزی تو محفوظ کوئی نہیں, اللہ چھوٹیاں نو گالاں کڈن تو محفوظ کوئی نہیں. نکے نکے بچیاں نو تھپڑ مارنے ہاں, نکے نکے بچیاں نو گریبان تو پکڑنے ہاں, نکے نکے بچیاں نو ٹھڈیاں نال مارنے ہاں. اللہ دے نبی دی وصیت پاک تے غور کیجئے. حضرت محمد سارے پڑھ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اللہ دے نبی دی وصیت پاک فرمایا لوگو اپنے متحداں دا خیال کریو, اپنے ملازماں دا خیال کریو, اپنے نوکراں دا خیال کریو. اکثر دکاناں تے چھوٹے چھوٹے بچے کام کرن والے جنہاں دا باپ کوئی نہیں, جنہاں دی ماں کوئی نہیں, جنہاں دے گھر کمان والا کوئی نہیں, مجبوریاں تو جنہاں دے ہتھاں چ کتاباں ہونیاں سن, جنہاں دے ہتھاں چ پینسلاں کاپیاں ہونیاں سن, بچے ورک شاپاں تے کام کردے نے, بچے ویلڈنگ دیاں دکاناں تے کام کردے نے, بچے موٹر سائیکلاں دیاں دکاناں تے کام کردے نے. اے جے بے ایمان وی استاد نے جڑے بچیاں نو لوہے دیاں تاراں نال مار دے نے, جڑے بچیاں نو زنجیراں دے اندر جکڑ دیندے نے, جڑے بچیاں نو ظلم و زیادتی دا نشانہ بنا دے نے. پر ماواں پھر کام دے بھیج دیندیاں نے, پترا تیرا باپ کوئی نہیں, پترا تیرا بڑا بھرا کوئی نہیں, تیرا کمان والا کوئی نہیں, مزدوری کرے گا تے کما کے لے آئے گا, اپنیاں چھوٹیاں بہناں نو کھلائے گا. اوے لوگو میرے نبی فرماندے نے جڑا اپنے اللہ اکبر چھوٹیاں نال پیار نہیں کردا, او میری امت دے اندروں کوئی نہیں. جڑا وڈیاں دا ادب نہیں کردا, مسجد دے اندر آ جاؤ کوئی بزرگ سخت گل کر دیندا ہے, اسی نہیں خیال کردے, اللہ دے گھر اندر کھلوتے ہاں, اے مسجد دے اندر مؤذن ہے, اے مسجد دا امام ہے, اے مسجد اندر تہجد دی اذان کہندا ہے, تکبیر اولا نال نماز پڑھدا ہے. چٹی داڑھی والا بزرگ ہے جدے چٹے والا دا حیا اللہ بھی کردا ہے, جدے چٹے والا دا حیا اسی نہیں کردے. او تیری جرت کیویں ہوئی, او میں تے کدی اپنے ابے دی گل نہیں سنی, تو مینوں آکھن والا کون ہے کہ اگلی صف ہو جا یا پچھلی صف ہو جا, میں نماز پڑھنا پیا ہاں, تو پکھا بند کیوں کیتا ہے؟ اے نمازی ہے کہ بدماش ہے جنہوں بڑے دے ادب دا نہیں پتا,
اللہ فرماندے نے چٹیاں واڑاں والا میرے سامنے ہاتھ پھیلاوے مینوں خالی موڑ لگیاں شرم آندی ہے، اس بے شرم نو شرم نہیں آندی جڑا وڈیاں نال بدتمیزی کر دے۔ کوئی بزرگ گل کرے تے گل کر کے جاوے کتھے؟ ہائے اللہ دے نبی مسجد اندر تشریف فرما، آپ ایک بچے دا بوسا لے رہے نے، ایک دیہاتی پینڈو آیا تے ویکھ کے متھے تے وٹ پیا پاوندا ہے، سونیا تسی بچیاں نو چوم چٹ لیندے ہو؟ فرمایا ہاں کیوں؟ اسی تے اپنے بچیاں دا کدی بوسا نہیں لیا۔ میرے نبی فرماندے نے اللہ نے تینوں اپنی رحمت تو دور رکھے، میں محمد کی کر سکنا وا؟ صلی اللہ نہیں پڑھ دے گوڑے چھٹو، صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں آئیے نمازیوں اپنے اخلاق درست کیجئے۔ اللہ دی قسمیں نہیں دیتا حجتاں دا کوئی فائدہ نہیں، نہیں اذاناں دا کوئی فائدہ نہیں، کتے نمازاں دا کوئی فائدہ نہیں۔ آئیے ذرا غور کیجئے، اللہ دے نبی پاک علیہ السلام مسجد دے اندر بیٹھے نے، چند واقعات نبی پاک دے اخلاق کریمہ دے بیان کرا۔ میرے نبی مسجد دے اندر بیٹھے ہوئے نے، ایک دیہاتی مسجد دے اندر آیا، انہیں نکر دے اندر پیشاب شروع کر دیتا، صحابہ کے ودے نے پکڑن واسطے میرے نبی فرماندے نے بیلیو انہوں ہون نہ روکو، ایک بری پیشاب کر لین دے ہو۔ مسجد کتھے کھلوتا ہے؟ ساڑھے ارگا ہوندہ انہیں دوروں یہ ٹمار کے جانو موت تیری ایسی دی تیسی مسیطے کھلوتا ہے۔ صحابہ کے ودے نے میرے نبی نے فرمایا انہوں نہ روکو، کسے بیماری دے اندر مبتلا نہ ہو جائے، اللہ اکبر، اللہ کسے تکلیف دے اندر مبتلا نہ ہو جائے۔ او مسلمانوں جدوں نے پیشاب کر لیا، اللہ دے نبی فرمانے نے او اللہ دے بندیا مسجداں اللہ دے ذکر واسطے نے، اللہ دے ذکر واسطے مسجداں بنائیاں گئیاں نے، انہاں کماں واسطے مسجداں نہیں بنائیاں گئیاں، انج دا کام نہیں کریدا۔ ہن دیہاتی بدو ان پڑھے، اللہ اکبر، اللہ اس بندے دے اندر اللہ اکبر، اللہ پڑھائی نہ دی چیز کوئی نہیں، کسے دے ہاتھ دا رہن والا اللہ دے نبی پاک واسطے ہاتھ چک لیندے تے میرے نبی واسطے دعا کر دے، آدھے اللہ سونیا محمد دے کرم فرما، محمد دے رحمت فرما، صلی اللہ آپ ہی پڑھیا کرو یار، صلی اللہ علیہ وسلم دے رحمت فرما۔ میرے نبی مسکرا پہندے نے، مسکرا کے کہندے اللہ والے میرے نبی میرے بیلیاں واسطے رحمت دی دعا کیوں نہیں کی تھی، میرے یاراں واسطے کرم دی دعا کیوں نہیں کی تھی؟ اے دیہاتی کہندے اے اللہ دے نبی میں پیشاب کر رہا سا، اے سختی نہ روکن واسطے آئے نے، میں تواڈے واسطے دعا اس گلوں کی دیئے تسی مینوں انہاں کولوں بچائے۔ اخلاق ویکھیے، اخلاق ویکھیے، اللہ دے نبی پاک دا اخلاق ویکھیے۔ اوے لوگو سمامہ بنا سال علا واقعہ ایک وری نہیں 1000 وری سنے، جو جمعہ واقعہ سنے، ایڈا چنگا اخلاق ہے، ایڈا پیارا کردار ہے، ایڈی میٹھی زبان میرے نبی پاک دی۔ عرب دا سب نالوں وڈا چودھری ہے، عرب دا سب نالوں وڈا زمیندار ہے، اتنا وڈا زمیندار ہے، اتنا وڈا چودھری ہے، جلے سال مکے گندم نہیں بھیجدا، مکے والے بھوکے مرنا شروع ہو جاندے نے، مکے دے اندر قید پہ جاندے، ایڈا وڈا زمیندار ہے، ایڈا وڈا چودھری ہے۔ اور لوگو اللہ دیاں کرنیاں نبی دے یار پکڑ کے لے آئے نے، مسجد دے ستون نال بن دیتا۔ اللہ دے نبی پاک علیہ السلام آئے، آکے آندے نے سماما کی حال ہے تیرا؟ اے میرے نبی نال بدتمیزیاں کر دے، میرے نبی نال بدزبانیاں کر دے، میرے نبی نو کہندے تیرے چہرے نالوں پیڑا چہرہ کوئی نہیں، ماذ اللہ، تیرے شہر نالوں پیڑا شہر کوئی نہیں، ماذ اللہ۔ اگر معاف کر دیں گا، اگر چھڑ دیں گا، احسان دا بدلہ احسان اندر مل جائے گا، اگر مار دیں گا تے بدلہ لہن والے بڑے نے، بدلہ لہن والے بڑے نے۔ اوہ لاہوریو میرے نبی
دے یار تلواراں کٹ کے کھلوتے ہوئے نے ہائے اکھاں دے اندر لالگی آئی ہوئی ہے ایک واری میرے نبی اشارہ کر دین اے بڑے چودھری دی گردن لا کے پرا سٹ دینی ہے میرے نبی مسکرا پیندے نے فرمایا بیلیو آپ روٹی بعد اندر کھانی ہے پہلے سمامانو دینی ہے آپ دودھ بعد اندر پینے پہلے سمامانو دینے میرے نبی دے یار کہیں دینے چھیاں بندیاں دی روٹی کھاندا میرے نبی نے فرمایا مومن ایک ہاتھ تو کھاندا ہے مشرک ستاں تا تو کھاندا ہے چھے سات بندیاں دا کھانا پنجا چھیاں بندیاں دا دودھ پی جاندا صحابہ آپ بھوکے رہندے نے پر سمامانو روٹی کھلاندے نے اگلا دن آیا اللہ دے نبی پھر آئے نے انجی بند زبانیاں کر لے انجی بند کلہمیاں کر لے میرے نبی مسکرائے فرمایا سماما اوہ کی حال ہے تیرا کوئی طبیعت ٹھیک ہوئی ہو کہ نہیں میرے نبی نو پھر بند زبانی نال بلان دے میرے نبی فرمان دے نے بیلیو سماما نو کچھ نہیں کہنا سماما نو کچھ نہیں کہنا تیجا دن آیا اللہ دے نبی پاک آئے نے سماما پھر ہوئی گلہ کر دے اوہ مار دے ہو گے بدلہ لہن والے بڑے نے معاف کر دے ہو گے احسان دا بدلہ احسان دے اندر دے دے آگا میرے نبی پاک علیہ السلام مسکرا کے آندے نے اوہ بیلیو سماما دیاں رسیاں کھول دے وہ رسیاں کھول گئیاں ڈر دی وجہ نال نہیں کھولیاں اخلاق کریمہ سماما رسیاں کھلیاں گیا چلا مدینے دے باہر ایک پانی دا چشمہ میں کھیا پانی پیتا چنگے طریقے نال سر منہ دھوتا چھاویں بہ کے سوچ دے اوے سماما اوہی تے چنگے اخلاق والا ایڈی مٹھی زبان والا ایڈے سونے چہرے والا کدی جھوٹا نہیں ہو سکتا حضرت سماما واپس آئے نے میرے نبی مسجد دے اندر ہی موجود نے میرے نبی دے سامنے آ کے بیٹھ گیا میرے نبی فرماتے نے سماما اسی تے تینوں آزاد کر دیتا ہے اللہ دے نبی جی مینوں میرے دل نو قید کر لیا جے ہاتھ کڑیاں کھولیاں جے دل نو کڑیاں مار دیتیاں جے ہن مینوں پڑھا دیو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھیا مسلمان ہو گیا اللہ فرمانے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لأجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم صرف کلمہ پڑھ کے مسلمان ہی نہیں ہویا میرے نبی نو آندے سونیا مکے والیاں تیرے تے بڑے ظلم کیتے نے تیرے تے گندیاں اونجریاں سٹ دے رہے تیرے گلے دے اندر کپڑا ڈال کے وٹ چڑھاؤں دے رہے تینوں مکے دے اندروں نکالیا سونیا تیرے ابو بکر نو ماریا تیرے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا تیری سمیہ دے 2 ٹکڑے کیتے سونیا تینوں بیت اللہ تو دور کیتا کندے تو دور کیتا بیت اللہ 15 دن کڈو نا بیت اللہ دے کول 15 دن تے بیت اللہ چھڈن نو دل کردا لوکی روندے نے خدا دی قسم سارے گھر والے بیوی بچے ماں پیو بہنا پائی رشتہ دار کاروبار دوست احباب پاکستان وچ تے کلا بیت اللہ ایک پاسے پر انہوں چھڈن نو دل کردا 15 دن کیوں چل صاحب 20 دن تے جنہیں 40 سال گزارے نے کنے سال میرے نبی نے بچپن بیت اللہ چ گزارے جوانی ہائے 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 بابا جی سمسام رحمت اللہ علیہ آپ فرماندے نے جدو نبی پاک بیت اللہ نو چھڑ کے جا رہے نے نا تے مڑ مڑ کے بیت اللہ وال ویندے نے تے نالے روندے نے
روندے نے آندے نے مڑ مڑ کے ویکھن نالے ہوئے مڑ مڑ کے ویکھن نالے ہنجوان کیریاں چک لیاں اللہ تھوں رزق دیاں ٹیریاں کرسا نہ کرسا مڑ کے زیارتاں میں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جھوک وسندی ڈٹھی ہوئے جگاں دے پیر دی کردہ سی دل میں تھے اللہ دے نبی دے جذبات پاک میرے نبی کہندے ہونگے اوہ کردہ سی دل میں تھے پڑھدا نمازاں میں پاک خدا دے کے کردہ نیازاں میں لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں ہو نیک خمیر دی جو کبسندی ڈٹھی اللہ فرمانے نے بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد لا اقسم بهذا البلد اللہ شہرہ دیاں قسمہ کھا رہے نے جڑے شہر چو میرے نبی نو کٹے آ گیا اللہ فرمانے نے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین اوہ مڑ مڑ کے ویکھنا لے ہنجوان کیریاں چک لیاں اللہ تو گل دور چلی جائے گی حضرت سمامہ کہنے نے سونیا مینوں حکم کرو میں مکے والیاں دی گندم بند مکے والیاں دی گندم کھانا پینا بند بھکھے مار دیا گا سونیا تیرنا انیاں ظلم و زیادیاں اللہ دی محبوب نہ اللہ دے نبی بس گندم بند میرے نبی فرمانے نے سماما اوہ جو انہاں کول ہویا انہاں نے کیتا جو میرے کول ہوئے گا میں کرانگا سماما انہاں نو کچھ نہیں کہنا سماما انہاں دی گندم چل دی رہن دے پھر مکہ فتح دا موقع آیا اللہ فرمانے نے کی دا جا نصر اللہ والفتح ورائیت الناس يدخلون فی دین اللہ افواجا اللہ دے نبی مکے آ رہے جے صحابہ نے تلوارہ پھڑیاں ہوئیاں نے نیزے پھڑے ہوئے نے میرے نبی نے کالی پگڑی بنی ہوئی ہے میرے نبی دا نواسا علی بن زینب میرے نبی دے پیچھے بیٹھا ہوئے ہے صحابہ گلاں کر رہے نے بلکہ للکاراں پا رہے نے للکاراں اوہ مکے والے ہو تیار ہو جاؤ اج بدلے دا دن آ گیا کوئی کہندہ میں باپ دا بدلہ لینا ہے کوئی کہندہ میں برہ دا بدلہ لینا ہے کوئی کہندہ میں ویر دا بدلہ لینا ہے کوئی کہندہ میں پتر دا بدلہ لینا ہے کتے سمیہ دا بدلہ کتے آل یاسر دا بدلہ کتے خبیب دا بدلہ کتے نبی دی بیٹی زینب دا بدلہ میرے نبی فرماندے نے بیلیو انج نہیں کہنا بدلے دا دن آ گیا اونا چتے ساٹے کے فرق کی روے گا اور بزرگانوں کو نہیں کہنا بزرگانوں جنہ بزرگانے جنگا لڑیاں نے جنہ بزرگانے نبی دے یارانوں مارے انہوں نے بھی کچھ نہیں کہنا بچیانوں کچھ نہیں کہنا عورتانوں کچھ نہیں کہنا جڑا بیت اللہ دے سین اندر چلا جاوے انہوں بھی کچھ نہیں کہنا جڑا کرنوں کنڈی مار لوے انہوں بھی جڑا ابو سفیان دے گھر وڑ جاوے انہوں بھی تے صحابی کہنے لگا سونیا انجی کو وہ کسی نے کچھ نہیں کہنا میرے نبی فرماندے نے انجی سمجھو
میرے نبی دا ابو جال تو بعد سب نالوں بڑا دشمن انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء اچھی بولو ہدایت دین والا کون ہے ذرا سجا چوکے غیرت نہ بولو ہدایت دین والا کون ہے آدھنے فلانے بابے دی نظر کم کر گئی ہیں فلانے بزرگ نے نظر ماری نظر پھیری فلانے نے کوڑی پا کے ویکھیا میرا دل بدل گیا اے نہ نظران چ کمال ہوتا تے سب تو پہلے نبی پاک دیا نظران چ کمال ہوتا پھر علی دیا نظران ساری کائنات دے بڑی کٹھے کر کے میں علی دی جُتی تو وار دے علی نے اپنے باپ تے کنیاں نظران ماریاں بول دے نہیں بخاری ہے بخاری سارے دی سانجی نظرہ ماریاں نے کہ نہیں ماریاں میرے نبی نے پھوکا بھی ماریاں نے اے ابو طالب پڑھ لے تیرا کلمہ میں رب سامنے رکھ دے مانگا انکا لا تہدی من احببت ولیکن اللہ یہدی من یشاء سونیا ہدایت دینا تیرا کم نہیں ہدایت دین والا کون ہے اللہ ہائے میں قربان جاواں ابو سفیان آیا ادھی زبان نال میرے نبی کو معافیاں منگیاں میرے نبی نے سارا کچھ بلا کے تے معاف کر دیتے کندہ ذکر کرا ہندہ آئی ہندہ نبی دے چاچے دا کلیجہ چپن والی نبی دے چاچے دیاں آنکھاں کٹن والی اور نمازیو بد اخلاقی او بندہ جڑا تینہ دنہ تو زیادہ کسے عام مسلمان نال جھگڑا لڑائی رکھ دے کنے دنہ تو زیادہ سارے بولو جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے یاد ہو جائے کنے دنہ تو زیادہ اللہ دیاں نمازاں قبول نہیں کردہ پاویں تہجد دا مؤذن ہوئے پاویں نبی دے منبر دا وارث ہوئے پاویں کعبے دا امام ہوئے جڑا تینہ دنہ تو زیادہ قطع تلقی کر دے اللہ ان دی کوئی عبادت قبول نہیں کرتا اتھے 6 سال ہو گئے نے تہجد دی اذان بھی دیندے اپنی ماں نو نہیں بلاندا اپنے پرانو نہیں بلاندا اپنیاں پہنانو نہیں بلاندا رات میں وزیر آباد علاقے اندر میں نو پرچی آئی کاری صاحب 2 پہنا جلسہ سنن بھی آئیاں نے پر آپس اندر نہیں بول دیاں مفت مشورہ قرآن تے ہاتھ رکھ کے کہنا ایویں ٹھنڈے پانی نال وضو کرنے دا فائدہ کوئی نہیں ستے رہو کیونکہ اللہ قبول ہی نہیں کرتا جمعرات سوار دا دن اللہ تیرے میرے نامہ عمال ویندہ ہے پر اللہ اس بد وقت دا نامہ عمال ویندہ ہی نہیں جڑا تینہ دنہ تو زیادہ کسے عام مسلمان کسے ایک قطع تلقی دا موضوع اللہ نے زندہ رکھیا پھر بیان کرانگے پر ایک حدیث سن لو لیلۃ القدر پتہ ہے لیلۃ القدر اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ 1000 مہینے دی قبولیت والی عبادت دا ثواب لیلۃ القدر فرمایا لوگو اس رات جیڑا بھی اللہ نو کہے اللہم انکا عفو کریم اللہم انکا عفو کریم تحب العفو فاعفو عنا اللہ تو معاف کرنے والا معافی نو پسند کرنے میں نو معاف کر دے اللہ ہر بندے نو معاف کر دے دے پر مشرک دے قطع تلقی کرنے والے نو اچھی بولو حاجتے بھی چلا جاوے اللہ معاف نہیں کرتا گل بڑی دور چلی جائے گی ہندہ نبی دے چاچے دیاں انگلاں کٹن والی ایک وری نبی پاک کو لائی سونیا مینوں بھی معاف کر دے وما ارسلناک الا
رحمت للعالمین بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غیر ممنون وإنك لعلى خلق عظیم۔ آخری واقعہ، تاجر حباب بیٹھی ہو، تاجر آپس اندر صلاح کر لینے ہیں جی، آپس سے صلاح کر لے جی، ایک ترالی بھر کے لے آیا سامان دی، اندے تو بہتے پیسے نہ آکھی نے دے کی جانی ہے، واپس تے نہیں لے جائے گا، انہیں ہی پٹرول لگ جانے، انہیں سٹنی بھی پئی تے سٹ دینی ہے، اندے تو بہتے پیسے 1200 تو ہوتے نہ آکھی، میں انہوں 50,000 کہنا ہے تو 51 بھی نہ کہیں، ہائے اللہ ویدہ پہ آئے۔ مکے دے اندر بھی ایک تاجر آیا، ایک کام میں ابو جہل آتا، کنہ دا کام میں؟ اور جڑے باہروں آن والے پرونے تاجر نو تنگ کر دے نے، وہ ابو جہل دے نقشے قدم تے چل دے نے۔ مکے دے اندر تاجر آیا، تین اونٹنے دے کول بڑے پڑے ہوئے بڑے سونے اونٹنے، ابو جہل نے ویکھے انہوں پسند آ گئے، آدھا کنے پیسے لینے، مثال دے طور دے انہیں 1000 درہم آکھیا، ابو جہل نے 250 درہم آکھیا، ادھے تم بھی ادھا، وہ تاجر آندھا جا کام کر جا کے، ایڈا لمحہ سفر کر کے آیا، میں کھاتا کھانا ہے میں نہیں بیچنے۔ اور صبح تو لے کے دوپہر ہو گئی، دوپہر تو لے کے شام ہو گئی، او تاجر دیاں کھا پا رہیاں رون لگ پیا، کیونکہ ابو جہل دے ریٹ تو بعد کوئی ریٹ نہیں لاؤندا، بڑا وڈا بدماش ہے، بڑا وڈا رسا گیر ہے، اپنے علاقے دا ڈون ہے، لوکی دے کولوں ڈر دے دے، اللہ اکبر اللہ، ان دے کول کوئی بندہ آیا تاجر دے کول، تاجر نو آ کے آندے تاجرہ ہن کسے نے 250 تو بعد قیمت نہیں لانی، ایک بندہ مکے جو موجود ہے جڑا تینوں تیرے پیسے دے سکدا ہے، ما کان محمد النبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ حرم دے شین اندر ملے گا، یہ تاجر نے اونٹ پڑے تے حرم دے سین چاہ گیا، میرے نبی دے سامنے بیٹھا روئی جاندہ ہے، اللہ دے نبی فرماندے نے دس ہویا کیوں، اور دس ہویا کیوں، آندھے سونے کی دساں اتنا لمبا سفر کر کے آیا وا، ابو جہل نے تے جینا ہی حرام کر دیتا ہے، اللہ دے نبی فرماندے نے 10 تیرے اونٹاں دی قیمت کی ہے، آندھا 1000 درہم مثال دے طور دے، اللہ دے نبی نے فوراً 1000 درہم دیتا، 3 اونٹ خرید لے، ادھے چہرے تے مسکراہٹ آ گئیاں، ادھے سینے تے ٹھنڈا پہ گئیاں، اللہ دے نبی نے اس تاجر دی باں پھڑی، اونٹاں دیاں لگاماں پکڑیاں، اللہ دے نبی منڈی دے اندر آئے، اللہ دے نبی نے 2 اونٹ 1000 درہم اندر بیچ دیتے، ایک اونٹ میرے نبی نو منافع اندر آیا، او بھی اونٹ بیچ کے میرے نبی نے غریبہ مسکینہ دے اندر وانڈ دیتا ہے، تے اللہ دے نبی و تاجر نو لے کے نا ابو جہل دے ڈیرے تے گئے، ابو جہل بڑے بڑے چودھریاں نال بدماشاں نال بیٹھا ہے، کوئی بندہ ابو جہل کے سامنے آنکھ نہیں چکدا، اللہ دے نبی جا کے ابو جہل دا گریبان پکڑ لیں دے نے، کلے نال تاجر فرمایا ابو جہل جڑا کام اس تاجر نال کیتا ہی نا، آج تو بعد تو کسے پرونے نال کیتا میں تیرا جینا حرام کر دیا۔ ابو جہل آندھا ٹھیک ہے محمد آج تو بعد نہیں کرانگا صلی اللہ مزے دی گل سنیو، اللہ دے نبی چلے گئے، وہ جڑے نال چودھری بیٹھے سان آندے نے وہ مامے خان سانو تے بولن نہیں دیندا ہیں، وڈیاں نو اگے لایا ہی محمد کلہ ہی آیا ہے صلی اللہ علیہ وسلم، ڈر گئے، آندھے چودھریو تسی نہیں سی ویندے، اللہ دا نبی کلہ نہیں سی آیا،
رب دے فرشتیاں نے نیزے پھڑے ہوئے سن میری دھون تے رکھے ہوئے سن اگر میں کوئی بدتمیزی کردا میری شارک ہونا وڑ دینی سی اللہ اکبر غزوہ حنین دا موقع آخری حدیث پاک کمانڈر ہار گیا مشرکین دا ہن جڑا کمانڈر ہریا ہوئے نا جڑا کمانڈر ہریا ہوئے انہوں کی کری دا دبئی بھیج دی دا ہے جیڑا کمانڈر ہار جاوے پامیوں کسی بھی قوم دا ہوئے سوائے مسلمانہ تو لوکی انہوں جین نہیں دیں دے غزوہ حنین چ کمانڈر ہار گیا تے ہنوں دے اپنے گھر والے صلاح بنا لی بھی آ لوے ان دی دھون لا دینی نے ساڑھے کنے بندے مروائے نے اللہ دے نبی نے اس غزوہ حنین دے کمانڈر نو خط لکھیا ہن تو گھر بھی نہیں جا سکدا تیرے اپنے آتے نو مار دینے انج کر میرے کو آ جا کلمہ پڑھ لے جان دی امان بھی دیاں گا 100 اونٹ تحفے اندر بھی دیاں گا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آ گیا سونا کملی دی سم مار کے اور جنیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اور گودی چکیاں حلیمہ نے سرکار نو نادہ والے کھڑے ویکھ دے رہ گئے اللہ جو بیان کی عمل دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہو کہ اللہ سانو معاف فرما دے سانو سارے با اخلاق بنا دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین